اللہ تعالیٰ دی بے پناہ حمد و ثنا تو بعد بے حساب لا تعداد درود و سلام آقا دو جہاں پیغمبر ارض و سما امام الانبیاء خطیب الانبیاء والی بطہا قاب قوسین او ادنا خیر الورا شمس الزہا بدر الدجا آمینہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے محترم بھائیوں اور عزیز ساتھیوں، ہر والدین نو ہر موسم دے اندر ایک فکر لگ جاندی ہے۔ گرمی آئی تو اپنے بچوں نو گرمی تو بچان واسطے کئیاں نے اے سی لگائے، کئیاں نے پنکھے لگائے، کوئی فریزر لے کے آ گئے کہ میرے اہل و عیال گرمی تو بچ جان۔ اس طرح گرمی بیت گئی، سردی آ گئی، پھر ایک فکر لگ گئی کہ میرے بچے سردی تو بچ جان۔ محترم بھائیو، یہ دنیا دی گرمی، دنیا دی سردی کچھ بھی نہیں، بلکہ حدیث مبارکہ دے اندر ہے کہ جس وقت جہنم اپنا سانس اگل دیے، اس زمین دے اوپر شدت دی گرمی ہویا کر دی، اور وہ جہنم اندر نو سانس لے، اندر سانس کھینچے تو اس زمین دے اوپر سردی برپا ہو جاندی۔ دنیا دی گرمی اور سردی دا فکر ہر والدین نو ہے، مگر جو اللہ رب العالمین نے فکر دیتا ہے کہ تسی خود بھی قو انفسکم و اہلیکم، خود بھی جہنم تو بچو، اپنے اہل و عیال نو، اپنی اولاد نو جہنم تو بچاؤ۔ آیا کہ دیکھنا یہ ہے کہ اللہ رب العالمین نے جو فکر دیتی ہے اس سے بھی عمل ہے یا نہیں۔ دنیا دی اس گرمی دا ڈر ہے جس تو رب کائنات نے فرمایا ڈر جاؤ، اس دا ڈر کوئی۔ اللہ رب العالمین نے قرآن مجید کے اندر بے شمار مقامات کے اوپر ڈرن دا حکم دیتا ہے کہ جہنم تو ڈر جاؤ، میری پکڑ تو ڈر جاؤ۔ آؤ ذرا قرآن مجید بھی سنو، رب کائنات نے فرمایا فَاتَّقُوا النَّارَ الَّتِي، پس ڈر جو اس جہنم دی اگ تو، فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ۔ رب کائنات نے دو چیزاں نو مخاطب فرمایا کہ انسانوں تسی بھی ڈر جاؤ، پتھروں تسی بھی ڈر جاؤ، چونکہ جہنم دا ایندھن انسان نے تے پتھر نے، دو چیزاں جہنم دا بالن نے۔ اللہ نے دونوں نو کہا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ۔ ہن انسان تے بڑا صاحب فہم ہے، عقل والا ہے، شعور والا ہے، بلکہ قرآن مجید نو قبول کرنے والا ہے۔ رب کائنات نے یہ قرآن مجید پیش کیتا نا، آسمانہ تے پیش کیتا، آسمانہ نے اعراض کر دیتا، زمینہ نے اعراض کر دیتا، پہاڑا نے اعراض کر دیتا، گویا کہ کوئی بھی اٹھان واسطے تیار نہیں ہویا۔ رب کائنات دا قرآن کہہ رہا ہے اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ
نال اللہ دا قرآن ساریاں چیزاں نے اراد کیتا قبول نہ کیتا اللہ سونے قرآن بڑی عظمت والا ہے بڑے مقام والا ہے اللہ سونے اسی اس نو اٹھا نہیں پاواں گے لیکن انسان جدو تیری واری آئی وَحَمَلَهَا انسان کہنے لگیا اللہ جی آمدے میں اٹھاواں گا وَحَمَلَهَا انہو کان ظلوما جہولا اللہ دا قرآن کہندا ہے انسان نو پتہ ہی نہیں کہ قرآن دی عظمت کی ہے ساریاں چیزاں نے اراد کیتا وَحَمَلَهَا الْإِنسان انسان نے قبول کر لیا جو میں بات سمجھانا چاہ رہا وہ یہ ہے اللہ نے فرمایا انسان تو بھی ڈر جا اور پتھراں دا بھی ذکر کیتا کہ تسی بھی جہنم دا بالن بننے والے ہو لیکن اہل قرآن انسان اللہ اللہ سمجھیا نا صبح تو شام تک غلطیاں کرنے والا صبح تو شام تک عیب کرنے والا کتے زبان دے نال غلطیاں انسان کر رہے آوے کتے اکھاں دے نال غلطیاں گناہ کیتی جا رہے آوے کتے ہتھاں دے نال گناہ کر رہے آوے کتے پاواں دے نال گناہ کر رہے آوے کتے زبان دے نال غیبتاں ہو رہی نے کتے کناں دے نال گناہ کیتی جا رہے آوے اللہ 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 انسان صبح تو شام تک گناہاں دے اندر گزارنے والا اللہ دا قرآن دسدا اے نہ ڈریا لیکن وہ پتھر جنہ دیاں اکھاں بھی کوئی نہیں جنہ دے کان بھی کوئی نہیں جنہ دی زبان بھی کوئی نہیں جڑے گالیاں بھی نہیں دیندے غیبتاں بھی نہیں کردے لیکن وہ پتھر اللہ اللہ جتھے پے ہوئے نے سو پے ہوئے نے لیکن وہ پتھر ہو کے ڈر گئے انسان ذرا غور فرمانا رب کائنات نے فرمایا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ دونوں چیزاں دا رب کائنات نے ذکر کیتا نا انسان دا بھی ذکر کیتا پتھراں دا بھی ذکر کیتا لیکن اللہ دا قرآن کہہ رہا ہے پتھر ڈر گئے انسان نہ ڈرے آؤ ذرا قرآن کو لو پوچھئے نا کون ڈرے آتے کون نہیں ڈرے آوے اللہ دا قرآن دس رہے آوے فرمایا وَإِنَّ مِنْهَا لَمَا يحبط من خشیت اللہ اللہ دا قرآن کہندا ہے پہاڑاں دیاں چوٹیاں تے پے ہوئے پتھر اللہ دی ذات تو ڈر کے پہاڑاں دیاں چوٹیاں تو رڑ پے اس طرح گردے آ رہے نے رڑدے آ رہے نے اللہ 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 کئی رکوع دی شکل اختیار کر گئے کئی سجدے دی حالت دی اندر نظر آ رہے نے کئی قیام دی صورت دی اندر پہاڑ پتھر نظر آ رہے نے اور انسان میں بات کرنا چاہ رہے ہوں تو تے قرآن والا ہے صاحب فہم ہے تو تے عقل والا ہے ذرا غور تے کر اللہ نے کہا ڈر جا مگر تو نہیں ڈریا لیکن وہ پتھر ہو کے ڈر گئے فرمایا وَإِنَّ مِنْهَا لَمَا يحبط من خشیت اللہ اللہ دی ذات تو پتھر ڈر گئے اتنا ڈرے اللہ دی قسم لوگوں پتھراں دے کلیجے پھٹ گئے وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ اللہ دا قرآن کہندا ہے پتھر ڈر گئے اتنا ڈرے انہاں دے کلیجے پھٹ گئے انہاں وچوں پانی جاری ہو گیا پتھراں جو پانی جاری ہو گیا جبکہ پتھر توڑ کے دیکھو پانی نکلدا کسے پتھر جو پانی نہیں نکلے گا اللہ دا قرآن کہہ رہا ہے یشقق فیخرج منہ الماء پتھر پھٹ گئے اللہ دے عذاب تو ڈر کے
اللہ دی ذات تو ڈر کے پتھر ڈر گئے پھٹ گئے انہاں وچوں پانی جاری ہو گیا میرے ویر انہاں دے آنسو جاری ہو گئے اللہ دی ذات تو ڈر کے رون لگ گئے اتنا روئے اللہ دا قرآن کہندا ہے وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ انہاں دے رون دے نال ندیاں چل گئیاں نہراں بہ گئیاں انسان ذرا غور تے کر اج تو چشمے دیکھ کے خوش ہونا اللہ اللہ میں فلاں چشمہ دیکھ کے آیا ہوں فلاں چشمہ دیکھے آوے میرے ویرے چشمے نہیں ہو اللہ دا قرآن دسدا وے اللہ دی ذات تو ڈر کے پتھر رو رہے نے انہاں ندیاں چلا دتیاں نہراں چلا دتیاں لیکن انسان تیرے بارے بھی قرآن بولیا اللہ دا قرآن پھر تیرے بارے دس دے فرمایا ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوا اللہ فرماندے نے او انسانوں تواڈے دل تے اتنے سخت ہو گئے کہ اونے پتھر بھی سخت نہیں ثم قست قلوبکم تواڈے دل اتنے سخت ہو گئے اونے پتھر بھی سخت نہیں میرے ویر ذرا غور کر پتھر اللہ کو ڈر گئے اللہ دی عذاب تو ڈر گئے لیکن انسان تو نہ اللہ تو ڈریا آج موقع ہے ڈرنے دا موقع ہے اور رمضان دا یہ آخری جمعہ ہے اور یہ قسمت دے نال دوبارہ پھر رہے گا آؤ اللہ دے حضور استغفار کریے التجا کریے دعا کریے اللہ ساڑی زندگی دے اندر بار بار رمضان نصیب فرما اللہ رب العالمین نے فرمایا میرے بندے چلو تو ندیاں نہ چلا نہراں نہ بہا تو دریا سمندر نہ بہا اپنی اکھ دی اندروں میرے بندے تو ایک اتھرو بہا دے میرے بندے تو ایک اتھرو بہا دے مینو اپنی کبریائی دی قسم ہے مینو اپنی بڑیائی دی قسم ہے میں تیرے ایک اتھرو دا اتنا مول پاواں گا تیرے ایک اتھرو دے نال جہنم نو بجھا دیاں گا تے جنتاں دا وارث بنا دیاں گا ایک آنسو جنت دا مول صرف ایک آنسو ہر غریب دی اکھ دے اندر ہے ہر امیر دی اکھ دے اندر ہے بڑے روندے نظر آئے کاروبار تباہ ہو گیا اکھاں چوں آنسو رواں دواں دنیا دے گھاٹے پے گئے اکھاں دے وچوں آنسو رواں دواں چند دن پہلے ایک علاقے دی اندر گندم نو اگ لگ گئی اللہ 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 اے مالک سر تے ہاتھ رکھ کے رو رہا ہائے میں ہلاک ہو گیا دنیا دی اللہ اکبر گندی متا دنیا دا ساز و سامان دھوکے دا اے پیچھے رون والے ذرا اپنی قدر بھی دیکھنا اللہ اکبر میں بڑے لوگ دیکھے ایک وہ بھی دیکھے جندہ گدھا مر گیا پوچھیا کیوں رو رہے ہیں او میرے دوستے نو کی ہو گیا کہنے لگیا غریب بندہ ماں گدھا ریڑا چلا کے گزارا کرنے والا آج میرا گدھا مر گیا ہے میرا اللہ اکبر کاروبار تباہ ہو گیا میں ہلاک ہو گیا ایک گدھے دی ہلاکت رون والے ذرا اپنے وال بھی دیکھنا اللہ دا قرآن کہہ رہا تو خود ہلاکت وال جا رہے ہیں فرمایا ألهاكم التكاثر حتى زرتم المقابر خود تو ہلاکت دے ول جا رہے ہیں اللہ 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 قبراں دے ول جا رہے ہیں اپنی ہلاکت دا فکر کوئی نہیں دنیا دی ہلاکت تے رونے والے دنیا دے ڈنگر ڈوراں تے رونے والے انسان ذرا اپنی پہچان کرنا اللہ اکبر اج ایک آنسو دی بات ہے اللہ اکبر ایک آنسو نہیں روئے گا ایک وقت آئے گا ہزاراں آنسو روئے گا لیکن تیرے سارے آنسو بیکار چلے جان گے او وقت دور نہیں بالکل قریب آ گیا وے اللہ رب العالمین دا قرآن دس رہا وے فرمایا اقترب للناس
الناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ قریب آ گیا لوگوں دا حساب و کتاب، اے غفلت دے اندر اراض کر رہے ہیں، اے جگ مٹھا اگلا کس نے ڈٹھا، اے دنیا دیکھی اگلی کس نے جناب دنیا دیکھی ہے، اگلا جہان کس نے دیکھے آوے۔ اللہ اکبر اللہ، بلکہ چیلنج کیتے جا رہے ہیں۔ اللہ اکبر، گان والی کہن دیئے جدو ہوئے گا حساب ادو دیکھ لانگے۔ میرے رب نو چیلنج کیتا جا رہا ہے کہ مطلب کہ کوئی حساب و کتاب کوئی نہیں، میرے ویر تو اپنی اکھاں دے نال دیکھیں گا۔ ثم لترونھا عین الیقین، تو اپنی یقین والی اکھ دے نال دیکھیں گا، ہوئے گا حساب و کتاب۔ ثم لترونھا عین الیقین، تو اپنی یقین والی اکھ نال دیکھے گا، مغالطہ نہیں ہوئے گا، کسی خواب سفنے دے اندر نہیں ہوئے گا معاملہ، یقین اور یقین والی اکھ نال دیکھے گا۔ کیا دیکھے گا؟ دیکھے گا اپنی آنکھ دے نال وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ، بڑے بڑے بلند و بالا پہاڑ، بڑیاں بڑیاں چوٹیاں والے اے پہاڑ ہواواں دے اندر اس طرح اڑ رہے ہوں گے، كَالْعِهْنِ الْمَنْفُوشِ، جس طرح پنجے تے پنجی ہوئی روئی اڑ دیئے۔ اور میرے ویروں میں قرآن پڑھ رہا ہوں، کہاوتاں کہانیاں بیان نہیں کر رہا ہوں، میں وہ کتاب پڑھ رہا ہوں جن دے ابتدا دے اوپر رب کائنات نے فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ، لا ریب فیہ۔ لوگوں اس کتاب دی اندر شک کوئی نہیں، حق ہی حق ہے، سچی سچ ہے۔ آ میرے ویر ذرا قرآن تے غور کر، اللہ دا قرآن کہہ رہا ہے وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ، ہواواں دی اندر پہاڑ ایڈے ایڈے بڑے اڑ دے ہوں گے، جس طرح پنجی ہوئی روئی ہوا دی اندر اڑ دی ہے۔ انسان ذرا غور تے کر، تو اپنی اکھاں دے نال دیکھیں گا، آج ہوا دی اندر گردو غبار چل دی تیرے تو برداشت نہیں ہوندی۔ اللہ اکبر، حتیٰ کہ بارش آ رہی ہوئے تو موٹر سائیکل تے چل دا ہوئے تے رک جانا ہے، موٹر سائیکل تے جناب بارش دے قطرے چہرے تے لگنے برداشت نہیں کرنا میں۔ اس روز ہواواں دے اندر پہاڑ اڑ رہے ہونگے، ہواواں دے اندر پہاڑ اڑ رہے ہونگے، انساناں دے اندر انسان لگ رہے ہونگے، اللہ اکبر، جکھڑ چلے ہونگے، عجیب کفیت ہوئے گی۔ میرے ویر میں قیامت دا وہ منظر تیرے سامنے رکھ رہا جس طرح اللہ دا قرآن کہہ رہا ہے، فرمایا اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لہا، جس دن زمین تے زلزلے ہی زلزلے آ جائیں گے۔ اللہ اللہ اللہ، میرے ویر آج تو چند سال پہلے چگے چلے جاؤ، 2 منٹ دا زلزلہ آیا، ہر بندہ اپنے کناں نو ہاتھ لگا کے توبہ توبہ کردہ نظر آیا، ہے اللہ میری معافی، اتنا بڑا زلزلہ، اتنا بڑا زلزلہ، یہ دنیا دے معمولی جے جھٹکے تیرے تو برداشت نہیں ہوندے، لیکن قیامت دا دن اللہ اللہ قرآن بیان کر رہے آوے اذا زلزلت الارض زلزالہا، زمین نو جھنجھوڑ کے رکھ دیتا جائے گا، اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا، زمین پھٹ جائے گی، سونے چاندی پیر سٹ دے گی۔ آج جڑے چھپا چھپا کے رکھ رہے ہیں زمین اس روز سارے دا سارا اگل دے گی۔ واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لہا، انسان کہے گا زمین تینوں کی ہو گیا وے، زمین تینوں کی ہو گیا وے، آج میرے سارے خزانے بیر سٹی جا رہی ہیں۔ اللہ دا قرآن کہندا زمین یومئذ تحدث اخبارہا، اپنے رب دے حکم دے نال ساریاں خبراں بیان کرے گی، سارے عیب کھول دے گی۔
اج چھپ چھپ کے چوری کردا ہے، چھپ چھپ کے زنا کردا ہے، اور چھپ چھپ کے اللہ اکبر یہ گناہ عیب کرنے والا اس روز سارے دے سارے گناہ یومئذ تحدث اخبارہا زمین سب بیان کر دے گی۔ انسان کہے گا زمین تینوں کیا ہو گیا، زمین تینوں کی ہو گیا، وقال الانسان ما لہا۔ جس وقت انسان سارے منظر دیکھے گا، آج کہنے والا اے جگ مٹھا اگلا کس نے ڈٹھا، اعتراف کرے گا، کہے گا ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا فرجعنا نعمل صالحا انا موقنون مینو آج یقین ہو گیا ہے۔ کس بات یقین ہو گیا وے؟ کہے گا ربنا ابصرنا میریاں اکھاں نے ویکھ لیا جو میں کہندا سا نا اے جگ مٹھا اگلا کس نے ڈٹھا، ربنا ابصرنا اے میرے رب میری اکھاں دیکھ رہی ہیں، ربنا ابصرنا وسمعنا اکھاں دیکھ رہی ہیں اللہ اللہ، قیامت دے منظر سارے اکھاں دیکھی جا رہی ہیں، جہنم دا جھگاڑنا جہنم دا شور کرنا کنا دے اندر آواز آ رہی ہیں، وسمعنا فرجنا جدو سارا منظر دیکھ لیا کہن لگیا اللہ سونیا فرجنا مینوں دنیا دی اندر بھیج، ایک تھوڑا جا موقع دے دے، فرجنا نعمل صالحا دنیا دی اندر جا کے روزے رکھ لواں، دنیا دی اندر جا کے قرآن دیاں تلاوتاں کرنا، دنیا دی اندر جا کے اپنے مال دین دی خدمت کرنا، فرجعنا نعمل صالحا اللہ ایک موقع دے دینا، انا موقنون اللہ سونیا مینو یقین ہو گیا ہے، لیکن اللہ رب العالمین فرمان گے نا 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 ان کوئی موقع نہیں کوئی مہلت نہیں، بلکہ ترلے لے رہا کہہ رہا وے فیقول ربی لولا اخرتنی اللہ سونے آئے میرے رب فیقول ربی لولا اخرتنی اللہ سونے تھوڑی جی مہلت دے دے، فیقول ربی لولا اخرتنی اللہ تھوڑی جی مہلت دے دے، اللہ فرمان کے کی کریں گا، کہندہ فَأَصَدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ اللہ جا کے میں صدقہ کراں گا، یعنی واپس آ کے سب تو پہلا کام کی کرے گا صدقہ۔ حدیث دے اندر آندہ ہے قیامت دے دینے دے سر تے سایہ کرے گا، یا اللہ میں دنیا دے اندر جا کے صدقہ کراں گا، ایک موقع دے دے، فَيَقُولَ رَبِّي لَوْلَا أَخَّرْتَنِي اے میرے رب تھوڑی جی مہلت دے دینا، میں اپنا تمام دا تمام بینک بیلنس اللہ تیرے نام کر کے آ جاواں، اللہ اکبر ایک سال دی مہلت نہیں ملے گی، مہینے دا نہ لے گا مہلت نہیں ملے گی، اللہ سونیا مہینہ نہیں ہفتہ دے دے، ہفتہ نہیں تے اللہ سونیا ایک دن ہی دے دے، اللہ سونیا ایک گھنٹہ ہی دے دے، نہیں تے پھر اللہ ایک منٹ ہی دے دے، اللہ سونیا میں تیرے نام اپنی ساری جائیداد کر کے آ جاواں گا، او میرے ویرو قرآن میں پڑھ رہے ہیں قرآن پڑھ رہے ہیں، فَيَقُولَ رَبِّي لولا اخرتنی تھوڑی جی مہلت دے دے مہلت دے دے، انہاں کولوں نیکی لے کے جہنم تو بچ جاواں گا۔ اللہ فرماندے نے میرے بندے جا کوئی نیکی دیندا ہی لے لا، اللہ نے تے انہاں کو موقع مہلت دتی، اللہ دا قرآن کہندا دوڑیا دوڑیا آیا جویں دنیا دی اندر کیا کردا، اللہ اکبر تینوں پتہ نہیں کہ اسی کنے پرا تو جاندا نہیں میرے کنے پرا نے، اللہ اکبر پراواں تے بڑا مان ہویا کردا ہے، قرآن کہندا سب تو پہلے دوڑ کے بھائیاں والا آیا، اپنے بھائیاں نو آ کے کہندا یوم یفر المرء من اخیہ
یوم یفر المرء من اخی، او میرے بھائیو، میرے نال جمیو، او میرے ماں جمیو بھائیو، کوئی نیکی دے دیو جہنم تو بچ جاواں۔ لیکن اگو بھائی جواب کی دیندے نے، یوم یفر المرء من اخی، بھائی فرار ہو گئے، تتر بتر ہو گئے، کوئی بھی کم نہ آیا، کہن لگے اسی تینوں جان دے نہیں، تو کون ہے؟ اج بھائی جواب دے گئے، بڑی امید لے کے بھراواں دے والا آیا، فیقول ربی، ہاں ہاں اپنے بھائیاں دے والا آیا، یوم یفر المرء من اخی و امہ و ابی۔ اللہ دا قرآن کہندا ہے بھائیاں دے کولوں کچھ نہ ملیا، اپنی ماں جی دے ول دوڑ کے آیا، آگے کہندا اماں جان تو تے میری ماں ہے، دنیا دے اندر تو مینوں تتی ہوا نہ لگن دیا کر دی، دنیا دے اندر ایک مچھر دا دانا تنکا میرے تے بیٹھنا تو برداشت نہ کر دی۔ اماں جان دیکھ اپنے نور نظر دے ول، اپنے لگتے جگر دے ول ویکھنا کس حالت دی اندر ہے۔ اللہ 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 اپنی ماں دے سامنے منتا سماجتا کر رہا ہے، کہندا اماں جان کوئی غور کرو، کوئی نیکی دے دیو، اماں جی دنیا دی اندر تے تو بڑی محبت کر دی، اج بھی ذرا پیار دا جناب اللہ اکبر ہاتھ بڑا کوئی نیکی دے دے۔ لیکن ماں کہندی ہے میں تینوں جان دی نہیں، تو کون ہے؟ اے ماں بھی اوتے جواب دے گی، کہندی ہے میں پہچان دی نہیں، تو کون ہے؟ اج ماں بھی نیکی نہیں دے رہی۔ اللہ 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 ذرا قرآن تے غور کرو، یوم یفر المرء من اخی و امہ و ابی، اپنے ابو جی دے ول آیا، کہندا ابو جی دنیا دے اندر میں اس طرح مسجد دے صحن دے اندر پاواں تو ننگا دوڑیا، تسی جلدی دے نال مینوں کندھیاں تے چک لیا، میرے بیٹا تیرے پاؤں جل جان گے دنیا دی اندر، ابو تسی ذرا بھی میری تکلیف برداشت نہ کر دے، اے میرے با جان کوئی نیکی دے دے، آج دیکھ جسم تے کپڑے نہیں، جسم تے اللہ اکبر کوئی نیڑا تھیڑا نہیں، ایسا برہانہ حالت دی اندر اللہ اکبر اپنے باپ دے سامنے ترلا کردا ہے۔ اللہ دا قرآن کہندا ہے باپ کہندا ہے میں تینوں جاندا نہیں، تو کون ہے؟ و امہ و ابی و صاحبتہ و بنی، اپنی بیوی دے والا آیا، آکے کہندا نہیں بیگم صاحبہ دنیا دی اندر تیرا میرا ایک رشتہ، لیکن تیریاں محبتاں دی اندر میں کی نہیں کیتا، ایک گاؤں دی اندر شادی ہوئی، تو کیا گاؤں نو چھوڑ دے شہر دی اندر بسیرا کریے، تیری خاطر گاؤں چھوڑیا، رشتہ دار چھوڑے، برادری چھوڑی، پرپی چھوڑی، سارے انو چھوڑ کر کے میں شہر آباد ہو گیا، نی بیگم صبح تو شام تک تیریاں خدمتاں دی اندر میں مزدوریاں کیتیاں، نی بیگم آج میرے ول ویکھنا، صاحبتہ ہی اپنی صحبہ دے والا ہاتھ بڑھاندا ہے، بیگم صحبہ کوئی نیکی دے دیو، لیکن قرآن کہندا ہے انہیں بھی جواب دے دیتا، قرآن کہہ رہے اگے دوڑے دوڑے ماں باپ اپنی اولاد دے والائے، وصاحبتہ ہی وبنی، او دھیو او پترو میں تھوڑا بابا کما کما کے لے آنے والا، اپنے منہ چو کٹ کٹ کے تھوڑے منہ چو پان والا، آج تھوڑے کلو نیکی دی بھیگ مانگنا، او پترو دھیو کو نیکی دے دیو، لیکن دھیاں بھی کم نہ آئیاں، پت بھی کم نہ آئے، اللہ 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 اس جگہ تے کوئی کسے دے کم نہ آیا، بلکہ قرآن کہندہ ہے ما اغنا انی مالیا، اللہ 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 جدو دنیا تے رشتے ٹوٹ جاؤں مال کم آ جایا کر دے، لیکن اس روز مال بھی کم نہیں آئے گا، ما اغنا انی مالیا حلق انی سلطانیا، دنیا دی اندر اللہ اکبر بڑے بڑے اپنے رشتے قائم کرنے والا، دنیا دیاں کرسیاں تے بیٹھنے والا، سلطنت اور حکمرانی کرنے والا، لیکن اس جگہ تے کوئی چیز کم نہیں آئے گی، اللہ دا قرآن کہندہ الٹا اے مال اللہ اکبر ایک گنجے سپ دی صورت دی اندر اندے گلے دی اندر لپٹ جائے گا، اندے جناب چہرے تے ڈنگ مارے گا، بار بار ڈنگ مارے گا اور کہے گا آنا کنزو کا میں تیرا خزانہ جڑا دنیا دی اندر تو دبا دبا کے رکھیاں کردہ، جن دی اندروں زکاة دینی بھی جناب پسند نہ کردہ، اللہ اکبر و میرے ویروں جس طرح نماز فرض ہے اس طرح زکاة بھی،
نماز تے پڑھ لیندہ ہے لیکن نمازی ہو کے زکات نہیں دیتا. اس دا یہ مال خزانہ گلے دے اندر گنجے سب دی صورت دے اندر اس دے متھے دے اوپر چہرے دے اوپر بار بار ڈسے گا, ڈنگ لگائے گا اور کہے گا آنا کنزوں کا جڑا تو دبا دبا کے رکھیا کردا, یہ میں تیرا وہ خزانہ ہاں. اے جوانہ نے جیب اے چل دی. کسی بھی جوان نے کدے پیسے گہری جگہ تے نہیں رکھے, اس جگہ تے جب پینٹ دے اندر ڈال لین گے, لیکن جویں جویں بابے دی عمر بڑھ دی جاندی ہے نا, اے اوپر تو جیب اندر چلی جاندی. اس طرح ہی بات ہے نا جی, جویں عمر بڑھ دی جاندی ہے اتنا زیادہ مال دا حریص ہو جاندا ہے کہ اے جناب اندر جیب چلی گی, حتیٰ کہ اور زیادہ بڑھا ہو گیا تے نے تھلے سلوکے دے جا کے جیب بنا لی, حتیٰ کہ ایتھوں تک اپنے مال دے نال محبت کردا ہے. صبح شام دی سوچ دے اندر دا مال ہوندا ہے, جبکہ مال کم نہیں آئے گا. ماں اغنی عنی مالیا, تیرا مال کم نہیں آئے گا, مگر وہ مال کم آئے گا وَأَقْرِضُ اللَّهَ قَرْضًا حَسَنًا, جنہاں نے اللہ نو قرض دے دیتا. دسو مقروض بندے دا جنازہ ہوندا ہے؟ بولو. اللہ نے اپنے محبوب نو فرمایا کہ قرض ادا کرم تے پھر محبوبہ جنازہ پڑھنا ہے. اور جن دا رب مقروض ہوئے, جن نے رب نو قرض دیتا ہوئے, تجدہ عند اللہ, وہ اللہ دے ہاں پائے گا. جو دیتا ہے وہ نہیں پائے گا, اس تو کئی گنا زیادہ پائے گا. مال کم نہیں آئے گا, مگر اتھے کون کم آئے گا؟ آؤ دوستو میں ذرا دسنا چاہ رہے ہیں کون کم آئے گا. جتھے بہن برا کم نہیں آئے, ماں باپ کم نہیں آئے, جتھے اللہ اکبر عزیز و کارب کم نہیں آئے نے, اتھے کون کم آئے گا؟ آئے رمضان کم آئے گا. جڑے رمضان دے روزے رکھ رہے ہیں, آندہ ہے بڑا لمبا دن روزہ نہیں رکھنا. میرے ویر اس دن دا خیال کرنا جس دن دے بارے اللہ دا قرآن دس رہے ہیں, لیوم عظیم, وہ دن بہت بڑا دن ہے. اللہ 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 کتنا بڑا دن ہے. اللہ دا قرآن کہندا ہے کہ وہ 50,000 سال دا دن ہے, جس دن اللہ اکبر کوئی سایہ نہیں ہوئے گا. اللہ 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 کوئی پین والا جناب مشروب نہیں ہوئے گا. جس دن دی اندر مصیبت پریشانی ہوئے گی. اللہ اکبر. لیکن اس دن کتنے ہی لوگ نے جڑے اللہ اکبر سائے دے نیچے ہوں گے. میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا نا, وہ جوان جڑا اپنی جوانی دی اندر آنسو بہندا ہے, اللہ کو ڈردا ہے, اللہ اس دن اپنے بندے نو سایہ عطا کر دے گا. وہ بندہ اللہ اکبر جڑا مسجد دی اندر زیادہ وقت دیا کردا, لیکن آج کے آ گیا اعتکاف بیٹھ جاؤ جی, نہیں بیٹھ سکتے, مصروفیت کم بڑا ہے, نہیں بیٹھ سکتے. محترم بھائیو, اعتکاف والے, اللہ دے گھراں دے اندر وقت دینے والے, اس روز اللہ دے عرش دے سائے تھلے ہون گے. اور حدیث رسول محبوب خدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا, اس دن ہر بندہ اپنے صدقے سے سائے نیچے بھی ہوئے گا. آ میرے ویر دنیا دی اندر تیاری کر, آخرت دی تیاری کر. اس دن تیرے کم رمضان آئے گا نا, تیرے کم قرآن آئے گا, تیرے کم حافظ قرآن آئے گا, تیرے کم تیرا بیٹا مجاہد کم آئے گا. اللہ دا قرآن کہندا ہے اللہ اکبر, بلکہ سونے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان, اللہ دی عدالت دے اندر بندہ کھڑا ہوئے گا جتے سارے رشتہ دار چھڑ گئے نے, اوتے تیرا بیٹا حافظ قرآن آئے گا, آکے کہے گا اللہ سونے آئے میرا باپ ہے, اللہ سونے نے میں نو قرآن دی تعلیم دیتی ہے, اللہ سونے اس تے رحم فرما. اللہ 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 یہ ہوئی میں دعوت دینا چاہ رہے ہیں, بچو آپ بچاؤ اولاداں اس نار جہنم کولوں جس دا بالن ایندن انسان تے پتھر. جا پوچھ لو قرآن دے کولوں, اے قرآن دا حافظ آ کر کے اللہ دے سامنے عرض کرے گا نا, اللہ رب العالمین اس حافظ قرآن نو بھی تاج پہنان گے, اس دے والدین نو بہترین لباس پہنا دیتا جائے گا, انہاں دے سراں دے اوپر تاج سجا دیتے جان گے نا. یہ حافظ قرآن تیرے کم آئے گا. اج انو اللہ اکبر تو جہنم تو بچاؤ, انو حافظ قرآن بناؤ, انو قاری قرآن بناؤ, انو اللہ اکبر نیک
صالح انسان بنا. تو اج اپنے بچے نو بچائے گا, کل تیرا بچہ تینو جہنم تو بچائے گا. آج یہ بچے نے انہاں دی تربیت اچھی کر, انہاں نو قرآن و حدیث دی تعلیم دے, اللہ دی قسم ہے بچے تیرے کم آن گے. آؤ پھر کس طرح بچ سکنے ہاں. اللہ نے ایک دوسرے مقام تے بھی فرمایا اگر تسی جہنم تو بچنا چاہتے ہو, میرے دردناک عذاب تو بچنا چاہتے ہو, پھر آؤ میرے نال تجارت کر لو. فرمایا یا ایھا الذین آمنوا یا ایھا الذین آمنوا هل ادلکم علی تجارۃ تنجیکم من عذاب علیم. میرے بندیوں, میرے دردناک عذاب تو بچنا چاہتے ہو, پھر آؤ میرے نال تجارت کر لو. پھر صحابہ کرام نے تجارت کی تھی, صحابہ کرام نے تجارت کی تھی. اللہ نے انہاں دے ایمان نو ساڈے واسطے معیار بنا دیتا. فرمایا اس طرح دا ایمان تسی بھی بنا لو جویں انہاں نے اللہ اکبر تجارتاں کیتیاں. کس طرح تجارتاں کیتیاں آؤ ذرا قرآن دے ول دیکھو. فرمایا هل ادلکم علی تجارۃ تنجیکم من عذاب علیم. یہ تجارت تانوں دردناک عذاب تو بچا لے گی. اللہ سونیا کیڑی تجارت ہے؟ فرمایا تؤمنون باللہ ورسولہ, تسی اللہ اور اس دے رسول تے ایمان لے آؤ. اللہ سی مسلمان ہی جمے آ, اسی تے پیدا ہی مسلمان ہوئے ہیں. اللہ فرماتے نے نہیں, تسی مسلمان ضرور ہو, تسی ایمان والے ضرور ہو, لیکن میرے نزدیک کوئی ایمان معیار رکھنا ہے. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ, جس طرح دا ایمان میرے محبوب دے یاراں دا اس طرح دا ایمان لے آؤ. اللہ ایمان آ لے آؤ. تؤمنون باللہ ورسولہ, سارے ایمان والے نے. اللہ فرماتے نے نہیں, فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ, جس طرح دا وہ ایمان لے آئے اس طرح دا ایمان لے آؤ. اللہ سونے انہاں دا کیسا ایمان ہے. اور اللہ دا قرآن سنیے, رب کائنات نے فرمایا تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ باموالکم وانفسکم. اللہ فرماندے نے انہاں دا ایمان ایسا وے, اللہ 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 انہاں نو اپنے گھر چھوڑنے پے تے گھر چھوڑ دیتے. اللہ اکبر, انہاں نو اپنیاں جاناں قربان کرنیاں پیاں تے جاناں قربان کر دیتیاں. جدو آواز جہاد دی آئے, کسی نے منہ نہیں پھیریا وے, میداناں دا رخ کیتا وے. آ میرے ویر انہاں جیسا ایمان بنانا چاہنا ہے, آ میری بہن انہاں جیسا ایمان بنانا چاہنی ہے. پھر آؤ میں ایک منظر تواڈے سامنے رکھ دیاں. میرے محبوب پیغمبر دے سپاہی بڑے قلیل تھوڑے نے. میرے محبوب پیغمبر نے آواز دیتی حیا علی الجہاد, آؤ لوگو جہاد دے واسطے, ایمان والے ہو میرا کلمہ پڑھنے والو, آؤ جہاد دے والاؤ. اللہ دی قسم اج دی ماں تے اپنے بیٹے نو روزہ نہیں رکھن دیندی. بیٹا دن بڑا لمبا, گرمی بڑی زیادہ ہے, بیٹا تو روزہ نہ رکھ. لیکن وہ بھی تے ماواں نے نا میرے محبوب پیغمبر دا اعلان سنیا وے. اللہ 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 سیدہ افرا رضی اللہ تعالی عنہا میدان بدر دی اندر اپنے 6 بیٹے پیش کر دیے, 6 بیٹے پیش کر دیے. اللہ اکبر, عثمان کو پتا سی میدان جہاد دی اندر کٹ گئے تے جنت دے شہزادے بن جان گے, جہنم تو بچ جان گے, جنت دے وارث بن جان گے. اگر میدان جہاد دے اندر کھٹ گئے, اگر میدان جہاد دے اندر غازی بن کے آئے, پھر بھی کامیاب ہو گئے. آؤ محترم بھائیو ذرا منظر دیکھو. سونے محبوب پیغمبر دا اعلان سنیا حیا علی الجہاد,
بعد آؤ جہاد دے واسطے ادھر اللہ اکبر ہر صحابی دوڑے آ رہے ہیں میرے محبوب پیغمبر دے سامنے اس طرح سر جھکا کے کھڑا ہو گیا میرے محبوب پیغمبر اس طرح دیکھتے ہیں اپنے صحابہ دی قلت اللہ دے سامنے گڑ گڑا رہے ہیں اللہ یہ میرے ساتھی 313 بہت تھوڑے نے اللہ جے میرا گروہ کٹ گیا اللہ سونے آجے شہید کر دیتا گیا دنیا دی اندر کوئی تیری توحید تلالم لہران والا کوئی نہیں ہوئے گا تیری توحید دا ڈنکا بجان والا کوئی نہیں ہوئے گا اللہ میرے ساتھیوں دی مدد فرما میرے محبوب پیغمبر اپنے صحابہ نو بے ساز و سامان دے کے رو رہے ہیں دیکھیا تے کسے دے ہاتھ دے اندر تلوار کوئی نہیں چھڑی پڑکڑی ہوئی کئیاں دے پاواں دے اندر جوتے کوئی نہیں کئیاں دے پھڑے پرانے کپڑے میرے نبی نو نظر آ رہے ہیں میرے محبوب پیغمبر دعاواں بھی کیتی جا رہے ہیں اللہ اے پرانے کپڑے پہننے والے پھٹے پرانے بغیر کپڑیاں تو آنے والے اللہ سونے انہاں نو کپڑے بھی دے دے اللہ انہاں نو راج کھانا بھی دے دے اللہ انہاں نو خوشحالیاں بھی دے دے اس واسطے میرے نبی نے فرمایا میدان جہاد دی اندر جدوں دشمن دا آمنا سامنا ہو جائے اللہ کو دعا کرو جو دعا کرو گے اللہ وہ عطا کر دے گا میرے نبی نے اپنے صحابہ دی قلت نو بھی دیکھیا اللہ دے سامنے گڑ گڑائے نال گڑ گڑا رہے ہیں اللہ ساڑی مدد فرما نال دعاواں کیتی جا رہے ہیں اللہ میرے ساتھیوں نو خوشحالیاں عطا فرما اللہ دی قسم پھر رمضان 17 رمضان اور صحابہ روزے دی حالت دی اندر واپس پلٹے تے غنیمت دے نال مالا مال ہو کے پلٹے اللہ نے کپڑے بھی دیتے کھان واسطے سواریاں دے اوپر چڑھ کے پیدل آئے تے واپس سواریاں تے جا رہے ہیں بات یہ ہے اللہ اکبر جدو ایسا ایمان ہوئے گا پھر اللہ دی فتوحات ہون گیاں اللہ دی طرف کامیابیاں ہون گیاں محترم بھائیو اس ماں نے 6 بیٹے بھیجے سب تو چھوٹا بیٹا نا 8 سال دا 8 سال دا بڑا ہے اس تو 10 سال دا اس تو بڑا 12 14 اس طرح جناب 6 بیٹے نے بندہ اس اماں نو پوچھے اماں کوئی ایک رکھ لیں اپنی خدمت دے واسطے اپنی خدمت دے واسطے ایک اماں جی رکھ لو اللہ 6 دے 6 بھیج دیتے تے نال اپنے بیٹیاں دی تربیت کیتی وے پترو واپس نہیں آنا اس ابو جہل بے ایمان نو تسی قتل کرنا اپنے بیٹیاں نو ایسی تربیت دیتی نا میرے محبوب پیغمبر اس طرح صفاں سیدھیاں کر رہے ہیں آپ صلی اللہ علیہ وسلم صفاں دی اندر نظر مار دے نے اس طرح اپنی انگلیاں دی اوپر اپنے پباں دی اوپر اڈیاں چا کر کے قد بڑا بنا کے سونے محبوب پیغمبر دے سامنے صفاں دی اندر کھڑے بچے نظر آئے میرے آقا فرماندے نے بیٹیو اگے آ جاؤ اللہ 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 اس طرح میرے محبوب پیغمبر اپنا ید شفقت نہ دے رخساراں تے لگا رہے ہیں آپ پیار فرما رہے ہیں تے کہہ رہے ہیں او میرے پتروں میدان جہاد کھیل والا میدان نہیں ایک کرکٹ فٹ بال دا میدان نہیں پتروں ایک قتال دا میدان ہے جہاد دا میدان ہے تسی بالکل چھوٹے چھوٹے میدان دی اندر آ گئے ہو اللہ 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 انہاں دی اکھاں دے وچوں آنسو چھم چھم گرنے شروع ہو گئے اللہ اکبر اس طرح رو کے کہنے لگے اللہ دے نبی جی اماں جان نے بھیجے آوے واپس نہ موڑے آجے اماں جان ناراض ہو جان گیا اماں جان دا دل ٹوٹ جائے گا اللہ اکبر میرے محبوب پیغمبر فرماندے نے پترو تہاڈی عمر چھوٹی ہے تسی جہاد دے قابل نہیں ہو لڑائی جھگڑا کر نہیں سکتے ہو تسی واپس چلے جاؤ اللہ اکبر بڑا بولیا کہندا اللہ دے نبی جی میرا نشانہ بڑا ٹیٹ ہے میرا نشانہ بڑا ٹھیک ہے اللہ دے رسول میں نو تسی تیر دیو ایک بھی خطا نہیں جائے گا میرے پیغمبر نے فرمایا وہ ہدف ہے اس تے جناب نشانہ لگا اس نے اپنے ٹارگٹ تے نشانہ لگا کے اللہ اکبر بولیا پھر نشانہ لگا کے اللہ اکبر بولیا حتیٰ کہ 3 نشانے کامیابی دے اندر اللہ دے رسول نے محبت دے نال اپنے نال لگایا فرمایا بیٹا تو پریشان نہ تو جا سکنا ہے اللہ دے رسول نے دوسرے وال دیکھیا اکھاں چوں آنسو روحاں دعا بلکدا اس طرح جناب جھلکدا ہویا اس طرح سسکدا ہویا نظر آیا میرے آقا فرماندے نے بیٹا کیوں رو رہے ہیں اللہ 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 جناب رونے ساڈے کس طرح دے نے لیکن انہاں دے رونے دیکھو نا میدان جہاد دے اندر کتے واپس نہ موڑ دتا جائے اللہ دے نبی فرماندے نے بیٹا کیوں رو رہے ہیں اللہ دے نبی جی میں اگے جانا چاہنا ہوں آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے بیٹا تو تے بالکل ہی چھوٹا جے ہیں تو واپس چلا جا کہندا اللہ دے نبی جی اگر اے بات ہے تے میرے بڑے بھائی دے نال کشتی کرا کے ویکھ لو اگر میں گرا لواں ٹا لواں تے پھر تے جا سکنا وا کشتی کرا کے دیکھ لو
ہن دسو کشتی کیوں ہو رہی ہے؟ نانکیاں دے جان واسطے یا دادکیاں دے جانے واسطے؟ کسے پارک دی اور مارکیٹ دے اندر اللہ اکبر خرید و فروخت کرنے واسطے؟ یہ بچہ کیوں رو رہا ہے؟ ساڈے بچے رون دنیا دی خاطر، لیکن صحابہ دے بچے رون میدان جہاد دے اندر جام شہادت پانے دے واسطے رون۔ اللہ دے بندیو جدو ایسی تربیت ہوئے گی اللہ دی قسم یہ بچے ساڈے واسطے بھی بچاؤ بنن گے، ساڈے واسطے بھی جہنم دے اندر اللہ اکبر اگے آڑ بن جان کے جہنم چ نہیں جان دین گے۔ اللہ اکبر۔ میرے محبوب پیغمبر فرماندے نے بیٹا اگر تو جانا ہی چاہنا کشتی کرا کے جناب میرے محبوب پیغمبر نے دیکھے آنا چلو کشتی کرو۔ چھوٹا اپنے بڑے بھائی دے کم دے اندر کہن لگے او میرے ویر اللہ دا واسطہ ہی ہے تو ہی بڑا قد دے اندر بھی تو بڑا ہمت قوت دے اندر بھی تو بڑا عمر دے اندر بھی تو بڑا اللہ دا واسطہ ہی اج تو گر جا تو ٹہ جا تیرے گر جان دے نال مینوں میدان جہاد دے اندر جان دا موقع مل جائے گا۔ آپ صلی اللہ علیہ وسلم دیکھ رہے ہیں کان دے اندر سرگوشی کر رہے ہیں، چیٹنگ ہو رہی ہے، اے جناب بوٹی لگ رہی ہے، یہ امتحان ہو رہا ہے نا، پرنسپل بھی سامنے ہے، حضرت محمد کریم بھی دیکھ رہے ہیں، لیکن کان دے اندر کہندا میرے ویر تو گر جا تو ٹہ جا اللہ اللہ اللہ۔ لیکن اللہ اکبر ساڈا منظر یہ الٹ ہے، میں بات کراں تو لمبی بات چلی جائے گی، لہذا اللہ دے رسول دے سامنے کشتی ہوئی، چھوٹے نے بڑے نو زمین تے گرا ماریا، سینے تے چڑھ بیٹھا اللہ اکبر دا نعرہ لگایا۔ اور لوگوں میں دسنا چاہ رہے ہیں جنہ ایمان والے انہوں پتہ ہے اس ایمان دی اندر اس تجارت دی اندر کامیابی ہے۔ اللہ دی قسموں نے اپنے بچوں بھی ناکام نہیں ہون دیتا کہ آپ پترو جاؤ جو اللہ دا قرآن کہہ رہے ہیں تو مینون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ بِأَمْوَالِكُمْ وَأَنفُسِكُمْ۔ میرے محبوب پیغمبر نے مال دا اعلان کیتا، اللہ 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 تے مال صحابہ قدموں دی اندر ڈھیر کرتے جا رہے ہیں۔ جنگ تبوک تیاری کیتی تے جب رسول الہی ایک اماں دا ایکو ہی بیٹا تے خدمت وچ لے آئی تے خدمت اندر حاضر ہو کر تے ادبوں عرض سنائی لے کوئی مال خزانہ میرا میں تیرے کول لے آئی۔ نبی کے آرک خدمتی اندر تے نہ کر ایڈ دلیری، نبی کے آرک خدمتی اندر تے نہ کر ایڈ دلیری، مائی کے آبس کافی ہے مینو حب محمد تیری۔ میرے آقا فرماندے نے نی اماں نی آن والی ہے بیٹیے نی آن والی ہے بہنا، اے بچہ بالکل چھوٹا جی ہے لڑائی دے قابل نہیں دا، اے لڑ سکدا نہیں دوڑ سکدا نہیں اپنا دفاع بھی نہیں کر سکدا، اے اللہ اکبر ایمان والی کی آندی ہے تو مینون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ وتجاہدون فی سبیل اللہ۔ اللہ دے نبی جی میرا پتر واپس نہ کرو، انہوں میدان جہاد دی اندر قبول فرما لو۔ اماں جی تے لڑ سکدا نہیں دا، فرمایا سونیا مینوں بھی پتہ ہے دوڑ سکدا نہیں۔ اللہ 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 جدو دشمن دے ویلو تیر تلوار آئے سونیا پیغمبرا میرے بیٹے نوں ڈھال بنا کے سامنے کر دیتا جائے، یہ تہاڈی حرمت کٹ جائے گا، میں شہید ماں بن جاواں گی۔ تو مینون باللہ اللہ تے ایمان لیو، اس تے رسول تے ایمان لیو، وتجاہدون فی سبیل اللہ اللہ دے رستے دے اندر پھر جہاد دے واسطے نکلو، بِأَمْوَالِكُمْ اپنے مال دے نال نکلو، وَأَنفُسِكُمْ اپنی جاناں دے نال نکلو۔ اللہ فرما دے نے ذالکم خیر لکم، یہ تواڈے واسطے بہترین کام ہے، ذالکم خیر لکم ان کنتم تعلمون، اگر تسی سمجھ جاؤ تو آڈے واسطے بہترین کام۔ تے جنہاں نے سمجھے ہے نا آج بھی گستاخی ہوئی ہے، لیکن ایمان والے خاموشی دی اندر اس وقت دی اندر گستاخی کرنے والے نے گستاخی کی تھی۔ اما جان اپنے کناں دے نال سندیاں نے، سیدہ خنسا رضی اللہ تعالی عنہا
اپنے کناں دے نال سندیاں نے کہن والا کہہ رہے ہیں مسلماناں دیاں بیٹیاں نو لونڈیاں بنا لان گے اسی مسلماناں دے نال اے کر دیاں گے سونے محبوب پیغمبر دے خلاف زبان درازی ہو رہی ہے تو مینون باللہ میں دسنا چاہنا ایمان کی چیز ہے اللہ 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 سجدہ خنسا اپنے بیٹیاں نو درس دینا شروع کر دیتا ہوں میدان قاسیہ دی بات کر رہے ہیں اللہ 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 اماں جان اپنے 4 بیٹیاں نو سامنے بٹھا لیا کہن لگیاں بے بیٹے ہو تو انہوں میں جنم دیتا ہے تے ایک پیڑ دی اندروں جس طرح ایک پیڑ دی اندروں پیدا ہوئے ہو اس طرح ایک باپ دی اولاد ہو اللہ اکبر تسی ایک باپ دی اولاد ہو اللہ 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 تواڈے جنم دی اندر بھی کوئی کسی قسم دا مسئلہ نہیں تواڈی خوراک دی اندر بھی کوئی مسئلہ نہیں وے بیٹے ہو تانوں میں پالے ہے پوسے ہے جوانیاں تک پہنچائے ہیں لیکن ہر ماں چاہتی ہے اپنے بیٹیاں دی اچھی تو اچھی جناب بیوی لے کے آئے اپنی اچھی بہو تلاش کرے لیکن بیٹیوں میں چاہنی ہاں کہ تھوڑیاں بیویاں تے میریاں بہو بنن تے جنت دیاں حوراں بنن تو مینون باللہ ایمان سامنے رکھ کے نا اپنے بیٹیاں نو درس دے رہی نے کہ میرے نبی دی اس نے گستاخی کی تھی ہے جس نے کیا ایمان والیاں نو لونڈیاں بنا لانگا میں محمد صلی اللہ علیہ وسلم دے اوپر اے کر دیاں گا نعوذ باللہ میری زبان اجازت نہیں دین دی کہ میں وہ بولا بہرحال ماں خنسا اپنے بیٹیاں نو درس دیاں نے اس طرح رات بھی درس دیتا نا کہندیاں نے وے بیٹیو جس طرح تسی چاہندے رہے ہو میں کر دی چلی گئی وے بیٹیو تواڈیاں خدمتاں کیتیاں جوان کیتا اج تسی جوان ہو گئے ہو میرا بھی دل چاہندا ہے تسی میرے نال بھی کوئی اچھا تعاون کرو اماں جان کی چاہتی ہوں ذرا دسو تے صحیح کی چاہتی ہوں کہن لگی وے بیٹا میں اس طرح قاسیہ دی طرف آوازاں سن رہی ہوں کہ محمد کریم دے خلاف زباناں دراز ہو رہی ہیں میں چاہنی ہوں کہ انہاں دیاں زباناں نو گدیاں تو نکال کے کتیاں دے سامنے پا دیو وے پتروں میں چاہنی ہوں کہ انہاں دے نال 2-4 ہاتھ کرو وے بیٹیوں میں چاہنی ہوں کہ میرے محبوب پیغمبر دی گستاخی کرنے والیاں نو نشانہ عبرت بنا دیو ماں خنسا نے 4 بیٹیاں نو صبح روانہ کیتا 4 ہی پتر گبرو جوان نے اس طرح میدان جہاد دی اندر روانہ کر دیاں نے اس طرح جناب تھاپڑیاں دیتیاں آخری نصیحت کی کر دیاں نے تو مینون باللہ ورسولہ جدو ایسا ایمان ہوئے گا اللہ دی قسم پھر ایمان ہوئے گا اللہ نے اس واسطے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ انہاں جیسا ایمان بناؤ کہن لگیاں بے پتروں تھوڑے سونے سونے چہرے میں دیکھ رہی ہوں ایسا آپ خوشادہ توڑیاں چھاتیاں دیکھ رہی ہوں بے پتروں چہرے زخمی ہوں تے ہو جاؤں چھاتیاں چھلنی ہوں تے ہو جاؤں لیکن میں تواڈی پشت دی اوپر تیر تلوار دا نشان نہ دیکھا اس طرح جناب نصیحت کر دیا نے یہ بیٹیو اگے بڑھنا ہے پیچھے نہیں آنا آؤ تے فتح دا علم لہرا کے آؤ جوان اس طرح اگے بڑھے اللہ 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 میدان قاسیہ دیاں صفاں دی اندر کھڑے ہو گئے ادھروں میدان کارزار گرم ہویا مسلمانہ کافراں دا رن پہ گیا آپس دی اندر لڑائی جھگڑا شروع ہو گیا اللہ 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 اس ماں دے بیٹیاں نے دونوں ہتھاں دے نال تلواراں چلائیاں اس طرح تلواراں چلاؤں دے اگے ہی بڑھتے جا رہے ہیں انہاں کافراں نو کٹتے جا رہے ہیں اگے بڑھتے جا رہے ہیں حتیٰ کہ چلدیاں کچھ دنوں تو بعد یہ میدان رکیا میدان ٹھنڈا پہ گیا اماں جان بھی اس میدان دی اندر آئیاں سجدہ خنسا اس طرح دیکھ دیاں جا رہی نے اس طرح ہر سمت لاشیں نظر آ رہے ہیں پوچھ دیاں نے وے نبی دیو یارو وے نبی دیو وفادارو میں اپنا بیٹے بھی بیچے سارت دی اندر اس تجارت دی اندر میں اپنا مال بھی بھیجیا اللہ نے فرمایا تجارت تنجیکم من عذاب علیم تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ میں انہوں اس تجارت دی اندر بھیجیا میرے مال دے بارے پتہ ہوئے تے دسو اماں جان تیرے بیٹے لڑتے اگے ہی بڑھتے جا رہے سی اماں جان اگے پہنچیاں اگوں خبر ملی اماں جان اگے چلیاں جاؤ حتیٰ کہ چلدیاں کوئی کہن والا کہندا ہے نہیں اماں تیرے بیٹے 4 دے 4 شہید ہو گئے نے کسے کہ اماں پترا تیرے تے موت شہادت پائی کہن لگی الحمدللہ تے ہوئے فضل الہی
وہ ایمان والے سی بیٹیاں نو کٹا کے اللہ دی راہ دے اندر اللہ دا فضل اللہ دا شکر الحمدللہ دے ترانے کہنے والے کیوں تؤمنون باللہ ورسولہ اللہ نے اس واسطے فرمایا فإن آمنوا بمثل ما آمنتم به تسی انہاں جیسا ایمان بناؤ اگر ایمان والے بننا چاہتے ہو انہاں دا ایمان کسے کے اماں پتراں تیرے تے موت شہادت پائی کہنے لگی الحمدللہ تے ہویا ہے فضل الہی کیسی گھڑی ہے سی مبارک میں جس دی اندر جائے اس اللہ نے دیتے تے میں چل پالے اج کم نبی دے آئے اس طرح ماں اپنے بیٹیاں دیاں لاشاں تے کھڑی ہوئی انہاں دے چہرے ویکھ دیے پہچانے نہیں جا رہے انہاں دے سینے چھلنی چھلنی نظر آ رہے ہیں اس طرح اپنے بیٹیاں دی شناخت کرنی جناب مشکل ہوگی ماں اپنے بیٹیاں دیاں لاشاں نو پرت دیے ویکھ دیے پشت تے نشان تے کوئی نہیں سارے گبرو نشان اللہ اکبر گبرو جواناں دے نشان چھاتیاں تے نظر آئے پشت تے نشان نظر نہ آیا کہن لگی وے نبی دے یارو اے پتر میرے ہی نے اے پتر میرے ہی نے چہرے چھلنی لو لہان اس طرح خون دی اندر لتھ پتھ بیٹیاں نو دیکھ کے الحمدللہ کہنے والی یہ ہے عادت اور یہ ہے تجارت اللہ فرماتے ہیں ایسی تجارت کرو اپنی جان دے کے تجارت کرو میرے نال اپنا مال دے کے تجارت کرو اور دوسرے مقام تے اللہ نے فرمایا ان اللہ اشترى من المؤمنین میں مومنہ دے نال سودا کر لیا ہے انہاں کو جناب مال اور انہاں دی جان لے کے بان لهم الجنہ انہاں نو جنت لکھ دیتی میں انہوں جنت عطا کر دیتی ہے تو محترم بھائیو آؤ اللہ اکبر اپنے بچیاں نو بچائیے جویں صحابیات نے اپنے بچیاں نو بچایا لیکن ساڈیاں ماواں تے مسجد دے اندر بچیاں نو نہیں آن دیندیاں اپنے بچیاں نو روزہ نہیں رکھن دیندیاں اپنے بچیاں نو جناب سردی تو ڈردیاں باہر نہیں نکلن دیندیاں یہ کس طرح جہاد دے ول آن گیاں کس طرح دا وہ ایمان پان گیاں محترم ماؤں بہنوں او میرے بزرگوں آؤ دنیا دی زندگی تو عارضی زندگی ہے آخرت والی زندگی جو ہے وہ بقا والی زندگی ہے اس واسطے اپنے بچیاں نو جہنم تو بچاؤ بچو آپ بچاؤ اولاداں اس نار جہنم کولو جس دا بالن ایندھن انسان تے پتھر یا پوچھ لو قرآن دے کولو ادھر حافظ قرآن دی سفارش قبول ہوئے گی اللہ والدین نو عزت عطا کرے گا ادھر قرآن بھی سفارش کرے گا ادھر رمضان بھی سفارش کرے گا لیکن ایک آنے والا آئے گا اندے جسم جو خوشبو دے فہارے اٹھ رہے ہوں گے خون دے فہارے اٹھ رہے ہوں گے بڑی خوشبو مہک آئے گی اور یہ کون ہوئے گا اللہ دے رستے تے کٹ جانے والا شہید کہے گا اللہ میں تیرا شہید بندہ ہاں اللہ فرمان کے میرے شہید میں تیرے خون دے قطرے گرن تو پہلے تینوں معاف کر دیتا بخش دیتا جنت الاٹ کر دیتی میرے بندے کی چاہنا ہے اللہ میرے نال محبتاں کرنے والے او مڑ مڑ کے دیکھتے جا رہے ہیں اللہ میرے وال نظرہ رکھنے والے میرے نال دنیا دے اندر تعاون کرنے والے مینوں جہاد کے اوپر کھڑا کرنے والے مینوں اسلحہ مہیا کرنے والے مینوں سواری مہیا کرنے والے مینوں اس واسطے اللہ اکبر اپنا مال خرچ کر کے تیار کرنے والے اللہ وہ دیکھ رہے ہیں اللہ فرماندے نے اے میرے بندے جڑے جڑے تیرے نال تعاون کرنے والے نے تو انہاں وال انگلی کر تیری انگلی دے اشارے دے اوپر 70 بندیاں نو جہنم تو ہٹا کے اسی جنت عطا کر دیاں گے اللہ کی دعا ہے اللہ تعالی سانو دین دی سچی محبت نصیب فرمائے دعا کیتا کرو اللہم انی اسالک حبک و حب من یحبک اللہ ساڈے دل دے اندر اپنی محبت پیدا کر دے اپنے پیاریاں دی محبت پیدا کر دے وعمل الہ یقرب حبک اللہ وہ عمل کرن دی توفیق دے کہ جڑے عمل دے نال تیری محبت ساڈے دل دے اندر آ جائے تو دعا کرو جنوں انہاں شہداء دے نال محبت ہوئے گی اللہ اکبر اس دن انہاں دی سفارش انہاں دے حق دے اندر ہوئے گی تو اے اللہ کے دعا کرنا ہاں اللہ تعالی سانو اور ساڈی اولاد نو جہنم تو محفوظ فرمائے اور سب تو بڑی کامیابی یہ ہے محترم بھائیو جہنم تو بچ جا اللہ نے رمضان دے اندر ناکامی رکھی نہیں ٹائم ہو گیا صرف 1 منٹ رمضان دے اندر اللہ نے ناکامی میدان بدر رمضان دے اندر 313,000 کتے
اسلحے دے نال مالا مال، اللہ نے 313 نو ناکام کیتا۔ اللہ تعالیٰ نے پھر مکہ فتح اللہ دے رسول نے کیتا، وہ بھی رمضان دے اندر، اللہ نے وہ بھی کامیابی عطا فرمائی۔ اور آج دا یہ دن وہ دن ہے، آج تو 70 سال پیچھے چلے جاؤ، جس دن پاکستان بنیا سی 27 رمضان سی، جمعہ رات اور جمعہ دی دورانی ہے، یہ جناب گھڑی سی جس وقت پاکستان قائم ہویا سی۔ اے وہ دن ہے جس دن دے اندر اللہ نے پاکستان سانو نصیب فرمایا۔ اللہ تعالیٰ فرما دے نے میرے بندو تسی رمضان دے اندر جو بھی منگو گے ناکام، پر منگن والا کوئی ہوئے، جو منگو گے کامیاب ہوو گے، خالی جھولی لے کے آؤ گے جھولی بھر دیتی جائے گی۔ او محترم بھائیو، رمضان دا مہینہ ہے، کتنے ہی بزرگ، کتنے ہی سفید داڑیاں والے، کتنے ہی گبرو جوان پیارے پیارے چہریاں والے اس مسجد دی رونق بننے والے، یہ مسجد نہیں تو اس مسجد دی رونق بننے والے، پچھلے رمضان دی اندر وہ چہرے نظر آنے والے آج نظر نہیں آ رہے۔ اس واسطے اپنے رمضان نو اللہ اکبر جو باقی دن نے انہاں نو قیمتی سمجھ لو۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم پورے مہینے دا اعتکاف کیتا، کس وجہ تو کہ لیلۃ القدر مل جائے۔ اللہ تعالیٰ نے فرمایا محبوب آخری عشرے دے اندر لیلۃ القدر ہے۔ میرے محبوب پیغمبر نے پہلے 2 عشرے چھوڑ دیتے، آخری عشرے دے اندر اعتکاف کر کے اس لیلۃ القدر نو تلاش کرنا چاہا، ہر گھڑی دے اندر اللہ دی عبادت دے اندر۔ پھر اللہ دے رسول نے آخری عشرے دے اندر لنگوٹا کس لیا، اللہ دے راہ دے اوپر خرچ کرن دا انداز صحابہ فرماندے نے جس طرح جکڑ دفان دیریاں چل جاندیاں نے، اللہ دے رسول صدقہ خیرات دے اندر اس طرح تیز ہو گئے جس طرح ہوا تیز چل دی، تیز ہوا چل دی ہے، اس طرح اللہ دے رسول دے ہاتھ تیز ہو گئے، عبادت دے اندر قائم دائم ہو گئے، پہلوان بن کے میدان دے اندر عبادت کھڑی ہو کے کر دے رہے تاکہ وہ گھڑی مل جائے، وہ وقت مل جائے۔ تو محترم بھائیو، ابھی واقعی وقت ہے رمضان دا، یہ بہت ہی قیمتی وقت ہے، اور جس طرح سن چکے ہو اللہ رب العالمین کسی نے موقع نہیں دے گا، لیکن آج موقع ہے، بڑا غنیمت والا موقع ہے، بڑا سنہری موقع ہے، رمضان تو فائدہ اٹھائیے۔ اللہ کے دعا ہے اللہ تعالیٰ سنو عمل دی توفیق عطا فرمائے، وما علینا الا البلاغ۔